کڈ کے خیر حضور دے حسن وچوں چن شمس دا روپ جمال بنیا اوے قیدی کرن لئی عاشقاں صادقاں نوں او دی زلف واللیل دا جال بنیا اٹھی یارو سونے دی نظر جگو کوئی ویس بنیا کوئی بلال کوئی ویس بنیا کوئی بلال بنیا سجنا وقت قلیل ہے بڑی مہربانی کہ اساں کفر سمندر ڈوبیاں نو بولی یار توجہ سائیں بڑی مہربانی اساں کفر سمندر ڈوبیاں نو یارو آن بچایا چشتی نہیں سمجھ آئی اساں بے سمجھیاں نو سچا دین سمجھایا چشتی حق باطل دی پہچان ہو گئی ایسا سبق پڑھایا چشتی ساری عمر احسان نہیں دے سکتے ساجل جیڑا ادب سکھایا چشتی جیڑا ادب سکھایا چشتی خواجہ شفیع محمد میرا پیر سونا اے جڑا چشتی فقیر والا پودا لایا میرے قبلہ حضرت صاحب نے شعر سنو گے ایمان تازہ حسین کہ خواجہ شفیع محمد میرا پیر سونا سانو ادب دے وال سکھائے اوہدی محنت نو رب پھل لایا بنے قرآن محل ہر تھائیں اوہدی محنت نو رب پھل لایا بنے قرآن محل ہر تھائیں ساڑیاں عزتاں گھر محفوظ ہویاں ایسے غیرت دے سبق سکھائے او دے در تیر صابر جو پہنچ جاوے انہوں لب جاتا حق زارائے انہوں لب جاتا حق زارائے پڑھو جی پڑھو دور سے ہاں ملاز شریف کے والد نے ارشاد اشعار بیان کر رہا جی جی ہاں چڑھ گیا چن اج چڑھ گیا چن اج ربیع النور دا سنیاں مناون میلاد اج حضور دا سنیاں مناون میلاد اج حضور دا ذکر رسول دیا محفلاں سجاواں گے جی ذکر رسول دیا محفلاں سجاواں گے فکر رسول گھر گھر چلے آواں اللہ فکر رسول گھر گھر چلے آواں گے دل خوش ہونا ہر جانا دل ہر بندے باشعور
حضور دا آقا دے غلامہ والی توجہ صحیح آقا دے غلامہ والی فکر لے اوڑی جی آقا دے غلامہ والی میاں سمجھ آ رہی ہے واہ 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 کیا کہتے ہیں آقا دے غلامہ والی فکر لے اوڑی جی آقا دے غلامہ والی فکر لے اوڑی سنت رسول داری چہرے تے سجانی اللہ اور سنت رسول داری چہرے تے سجانی کیوں دل خوش ہونا بی بی آمنہ دے پور دا دل خوش ہونا بی بی آمنہ دے پور دا سنیا منامنا میلاد اج حضور دا سبحان اللہ جزاک اللہ سبحان اللہ سبحان اللہ یا پیسے دے نا کو میں عرض کیتی بھی مینوں وقت دتا جاوے اساں تا الحمدللہ قبلہ استاد صاحب اج مینوں دعوت رہی اس محفل دی استاد صاحب قبلہ دا بیان سنن واسطے کیونکہ ساڈے راہبر و راہنما لجپال نے تو انہاں دی مہربانی انہوں نے وقت دے دیتا ہے آخری شعر میں عرض کر دینا لیکن کلام تو پورا پڑھنا سی کٹھاں گے ضرور ہون بولی ذرا یار شعر بڑا قیمتی ہے کٹھاں گے ضرور ہون گھر وچ ٹی وی نو پردہ کراواں گے ماں بہن بیٹی بیوی نو کٹھاں گے ضرور ہون گھر وچ ٹی وی نو پردہ کراواں گے ماں بہن بیٹی بیوی نو پردہ کراواں گے ماں بہن بیٹی بیوی نو سبق پڑھاونا صورت نور دا سبق پڑھاونا صورت نور دا سنیا منامنا میلاد اج حضور واہ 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 سلامت رہو اللہ تھانوں سلامت